ਜਿਹੜੇ
مدینہ شریف دی حاضری نصیب کرے بندہ باب السلام وچ داخل ہوے داخل خواجہ شریف دے سامنے حضور دی بارگاہ صلوات و سلام پیش کرے نالی جناب صدیق اکبر دی بارگاہ سلام پیش کرے جناب فاروق اعظم دی بارگاہ پھر سمجھ آندی اے کہ وارث شاہ میاں انہاں دے بخت سولڑے